السلام علیکم، میں نام شاہد مرزا، تساں دے یوٹیوب چینل SN۔ اج دی ویڈیو بہت ہی اچھی تھی والی۔ اج تو اساں دکھاسوں اپنے منجھی ڈول کے ملدے ہیں۔ میرا بھرا ہے پیا، سوتر بھی ہے پیا، اے سب بہت شوق ہے منجھی دا ہے پیا۔ دیکھو اے ایندے کنے پوچھدے ہیں کیویں سوتر منجھی کیویں منجھی بڑا اچھا کیویں شوق کب کتھوں لگے؟ ایک من چاہیے نکی دے دی۔ اچھا اے ہے اے دی اے جویں اے کٹی دی۔ اچھا اچھا او کو پاجا ہمیں سنبھیا ہمیں جی جی او تھو میں کو شوق لگا ای منجھی دا جی جی اے سارا چھوٹا نکلا جیاں اے سوتر بھی ہے پیا، اے بھی سارے نال ہونا پیارا نے اساں کٹھے رل کے جڑا نا منجھی دا ٹوکا موکا سارا سسٹم کرنے ترائے بندے اسا ترائے بندے سارا سسٹم اے میاں جتنے ہیں پیاں ساریاں اے کھڑی ہے تھئی اے دیکھو اے بھی زبردست میں ہے پئی سارے ڈو بھئی ایڈو جری خوبصورت مانجھ ہے پین ساری خوبصورت اے زبردست مانجھ دیکھو سو اے دیکھ ہڑدی بھی ہے تھوڑی اندر نال اساں خیال کر کے ٹپدے ہیں کیونکہ اے بھڑدی ہے۔ دیکھو شوک دی کھڑی ہے کترا دیکھ سو شوک دی پئی ہے اے ڈردی نہیں پئی، اے شوک دی پئی ہے بھڑان دے اویں ہلک ہے پئی میرے این سوتر دی ہلک ہے پئی اے این دی بہت زیادہ ہلک ہے پئی اے سارے گئی ہیں۔ دیکھ سو آج جل کے ہون کرنے ٹوکا پاوس گل خان دو سارا منجھی آ گئے دیکھ دوستو اے دیکھو چواں اے مانجھ دیکھ خوبصورت مانجھ ساری چا تا اساں انہیں دے نال انہیں دی خدمت گاری کرنے ہیں سب شوق بھی ہے پیا منجھی رکھن دا سڈے گئی بھی ہیں پیاں اے بئی مانجھ آ گئی سی یہ کو دیکھو کیویں پسند آنی پی کانا نسلی مانجھ نسلی اے گبھن ہے پئی تقریباً 7 مہینے دی اے ساری وچھی ہے پہ نکلی جائیں کیویں خوبصورت ہے مارکا دسے سو کمنٹ لازمی دسے سو اے اساں انہیں کو ٹوکا پا چھوڑے گھا جس کو گھا سادن اردو گھا سے انہیں کو سٹ چھوڑے سے ایک خاصن ہون پھر ڈو گئی بھی ہیں پیاں اے نکڑی میں ہے بھائی یہ کو بدھنا پہ سوتر جی جی اے سارا جھوٹا ہے پیا اساں کو سپیشل رکھیا ہوا ہے اے مطلب ہے یہ کو نر جکو نر آدن بھینسیں دے وچ نر ایو ہوندے یہ کو آدن جھوٹا یہ کو اساں سپیشل جھلیا ہے اللہ دے نام تے خرید کران گے اے حال چھوٹا ہے پیا جڑے وڈا تھیا سی ای اساں خرید کرسوں انشاءاللہ۔
ਸੌਤ ਇਹ ਆਪਣਾ ਕਿਹੜੀ ਮੰਨ ਦਾ ਹੈ ਪਿਆ ਝੋਟਾ ਜੋ ये जरी मान मेरी पहले झोट आई निकली कट्टी जरी सांभ हमी अच्छा ये ऊन दा झोटा है ऊं दा है पिया स्पेशल झली पाए स्पेशल झली पाया सारे को पहले जा पिछो सारा बीमार थी गया आई जा जा तो होने को रत किते मनी पाया अल्लाह जना देते अच्छा ये मां छोदी गभानी ही वाला कतरा पैसे नहीं अड़ी आ गई जा जा अल्लाह को बचे से अच्छा अच्छा बस उन ऐ छोदा खड़े थे अच्छा ओ गभानी की खैर नाल अच्छा दोस्तों अच्छा आज दी वीडियो दा इथे ही करने पे एंड अगर सारी वीडियो अच्छी लगी हो तो सारे चैनल को सब्सक्राइब करे सो ते बेल आइकन भी दबा दे सो सब्सक्राइब जरूर करे सो केरे चैनल को एनएस सही है दोस्तों सारी वीडियो अच्छी लगे तो सारे चैनल एनएस को ज़रूर सब्सक्राइब करे सो लाइक करे सो शेयर करे सो कमेंट भी करे सो